پیارے امداد نے لیکن نقشہ کھچی ہے میں چونکہ مختصر بانی بات کر رہے ہیں آندے نے ہر گھر آپ آپ تیاری ہر گھر ہر گھر آپ آپ تیاری تے کیتی کل امیراں کرنو امید جے میں کرے آوال روشن بدر منیراں سی ایوب مسکین توجہ کرنا ذرا سی مسکین ایوب انصاری تے سی مسکین ربانا اس دے باجو وچ مدینہ عاجز کون نمانا کپڑا بننا کار ہمیشہ اس مقبول غفاری ادب اس دی خدمت اندر بیوی نے عرض گزاری شوق و شعر مدینے اندر مولانا مزمل الدین صاحب توجہ شوق و شعر مدینے اندر عجب تیاری ہوئی سد افسوس جو تیرے اوپر تینوں خوف تینوں فکر خیال نہ کوئی اے ابو ایوب انصاری دی بیوی اپنے خامد ابو ایوب نو کہہ رہی ہے اکو جواب سنیا جناب ابو ایوب دا آمبے نے زر ہووے تے زور لگا مولانا افضل خارم صاحب حضرت جو میرے محبوب دے بارے حضرت ابو ایوب کہہ لگے نے آمدے نے زر ہووے تے زور لگا میں شان شنگار وخاوا نہیں تے میں تیرے لئی ایک مقدی گل سنا کی کہنے ابو ایوب آمدے نے جے اوتھے دولت زر منظوری نبی دے حضور جے اوتھے دولت زر منظوری تے پھر نے ساڑی ٹوئی تے جے او شاہ مسکین ناراضی پھر ساڑے باج نہ کوئی حضرات نبی دا اندر استقبال کر دیا مدینے دے لوگ جیدی حویلی مکان ہوندہ ہے محلوں دا محبوب جی میرے کول آرام فرمائیے میرے آقا فرما دینے میری سواری دی مہار چھڑ دیو اے اوتھے جا کے بوے گی جتے اللہ نو منظور ہوئے گا اور پھر آخر اٹھے کانا آ گیا میرے آقا فرما دینے جتے میری سواری بہ گئی ہے اللہ دی منظوری دی اللہ دی حکم دے نال اے پیر محمد دا ٹھکانا ہوئے گا اے نبی محمد کریم دا ٹھکانا ہوئے گا اے درو جناب ابو ایوب انصاری بھی آ جام دینے محبوب جی سواری بھی بہ گئی ہے تسی فرمایا ہے اے میرا ٹھکانا ہوئے گا تے آ سامنے تو آڈے مرید دا غریب خانہ